الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن وأدخلنا الجنة بالقرآن ونجنا من النار بالقرآن ببركته إن الله وملائكته يصلون على النبي یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی بھی زبان خاموش نہ رہے، ذوق نال گج وج کے درود پاک کا نذرانہ پیش کرو۔ اللہم صلی علی سیدنا و سندنا و شفیعنا و حبیبنا و مولانا محمد وعلی آلہ محمد وبارک وسلم صلاة و سلاما علیک یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا نور اللہ، وعلا آلک و اصحابک یا حبیبی یا سیدی یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ۔ مل کے بولیے صلو علیہ وآلہ۔ اللہ تبارک و تعالیٰ دی لا تعداد بے شمار حمد و ثنا کے بعد درود و سلام کا نذرانہ حضور تاجدار مدینہ سرور قلب و سینہ فیض گنجینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ میرے واجب القدر بزرگ اور دوستو نوجوان ساتھیو، قرآن مجید فرقان حمید دی آیا مقدسہ دا کچھ حصہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اس دے ضمن و زائل دے وچ چند ایک گلاں تواڈی گوش گزار کرنیاں نے، اس تمنا اس آرزو دے نال کہ خالق کائنات زبان تے حق جاری فرمائے اور اسانو سارے نو سن کے عمل دی توفیق عطا فرمائے اور عمل کرنا ساڈے واسطے آسان فرمائے۔ میرے واجب القدر خالق کائنات نے فرمایا محمد الرسول اللہ۔ لوگوں سن لو، یہ لجپال یہ سونا نبی میرا رسول ہے۔ اے لوگوں اپنے پنجابی محاورے دے وچ جٹکانہ انداز دے وچ میں یہ ترجمہ کر رہا ہوں، حالانکہ ترجمہ انج نہیں۔ ترجمہ کی ہے کہ محمد اللہ کے رسول ہے، لیکن میں محفل نو ذوق دلان واسطے ترجمہ جٹکانہ کر رہا ہاں کہ سونیاں زلفاں والا نبی جڑا ہے نا، جنوں ویکھ کے چن شرماوے تے ادھی راتی چن چڑھ جاوے، جو مکھ تو نقاب ہٹاوے، آزم ایڈا سونا ماہی سانو کدھر نظر نہ آوے۔ محمد الرسول اللہ۔ جیسا میرے محبوب دا چہرہ سونا، جیسی میرے محبوب دی صورت سونی، ویسا ہی میرے محبوب دا کردار بھی سونا۔ میرے محبوب دی صورت بھی بے مثال، اور میرے محبوب دی صورت نو ساڈے سامنے اجاگر کرن والے ایک تصور دے وچ صحابہ اکرام ہی بڑیاں شانہ والے۔ اگر میرے محبوب دی صورت نو بیان کرن تے آئے تے کمال کر دیتا۔ میرے محبوب دے مبارک داڑھی دے وچ کتنے بال نے؟ سفید۔ اور میرے محبوب دے مبارک زلفاں دے وچ کتنے سفید بال نے؟ وہ بھی ساڈے سامنے لکھ کے رکھ دیتے۔ میرے محبوب دی جیسی صورت زیادہ سونی اور ایسی سونی کہ جس صورت میں ویکھ کے ساریاں صورتاں بڑیاں نے، جس صورت میں ویکھ کے ساریاں صورتاں بڑیاں نے۔ میرے رب ذوالجلال نے فرمایا محبوبہ اگر میں تینوں پیدا نہ کرنا ہوندا تے روئے زمین تے کوئی بھی چیز پیدا نہ کردا۔ اے محبوبہ اگر میں تینوں پیدا نہ کرنا ہوندا تے پھر میں اپنی ربوبیت میں ظاہر نہ کردا۔ وجہ کائنات نے میرے محبوب، کائنات دا وجود بنے آئے تے میرے محبوب کی نسبت دے نال بنے آئے۔
میرے محبوب دی صورت بھی سونی، میرے محبوب دی سیرت بھی سونی۔ شیخ سعدی فرماندے نے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ۔ میرے محبوب دی صورت بھی بیان فرماتی، میرے محبوب دی سیرت بھی بیان فرماتی تے میرے محبوب دی مکمل زندگی بیان فرماتی۔ انہاں تین شعراں دے وچ، انہاں تین جملیاں دے وچ ہن پریشان نے شاعر حضرات بیٹھے نے، ناکھاں حضرات بیٹھے نے۔ ربائی دا اصول ہے کہ چار شعراں دے نال، چار جملیاں دے نال ربائی مکمل ہوندی ہے۔ سعدی رحمت اللہ تعالیٰ علیہ پریشان نے کہ گل میری مکمل ہو گئی لیکن ربائی مکمل نہیں ہوئی، ربائی ادھوری رہ گئی۔ ہن کوئی ایسا لفظ نہ مل رہا ہے محبوب دے چہرے دی بھی تعریف کرتی، محبوب دے کردار دی بھی تعریف کرتی، ہر شاہ دی تعریف میں کر دیتی۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ، خصلت بھی بیان فرما دیتی، سارا کچھ کر دیتا، لیکن شعر تین ہوئے، ربائی مکمل نہ ہوئی، گل میری مکمل ہو گئی۔ ہن میں کی کراں؟ انہاں دے بالمقابل کوئی شعر مل جاوے نا تے میری ربائی مکمل ہو جاوے۔ اسے پریشانی دے عالم دے وچ سو گئے، رات ستے زہری اکھاں بند ہوئیاں، دل دیاں اکھاں کھل گئیاں، محبوب خدا دے جلوے نصیب ہو گئے۔ میرے محبوب نے فرمایا اے سعدی پریشان کیوں ہیں؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تین جملیاں دے وچ تہاڈی ساری تعریف بیان کر دیتی لیکن ربائی دا اصول مکمل نہیں ہوا۔ تو میرے محبوب فرماندے نے اے سعدی پریشان نہ ہو، ذرا گج وج کے بول صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ جڑا ماہی ایڈا سونا ہوگے، جڑا سجن ایڈا سونا ہوگے، جدے وچ کسی قسم دی کوئی کمی موجود ہی نہ ہوگی تو پھر اودے تو درود ہی تو پڑھیا جاندا ہے، اودے تو درود ہی تو پڑھیا جاندا ہے۔ سادی پریشان نہ ہو بلکہ درمنا کہ صلو علیہ وآلہ، تسی بھی بولو صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ تو شیخ سعدی دا حالانکہ شعر دے نال ربائی مکمل کرن واسطے جڑے لفظ آخر دے وچ بولے گئے، پہلے لفظ جڑے نے، تین جملے جڑے نے، انہاں دا اور اس دا قانون ملدا جلدا نہیں، دونوں دا یعنی پہلے تین جملے اور یہ اخیر لا جڑا جملہ ہے، انہاں دا آپس دے وچ کوئی ربط ملدا نہیں، لیکن حقیقت ویکھو نا تے انہاں تیناں جملیاں دا رس جڑا ہے اس ایک جملے دے وچ موجود ہے، اس ایک جملے دے وچ موجود ہے کہ جس ذات دے وچ کسے قسم دا کوئی عیب ہی نہ ہوئے تو پھر درود بھی تو اسے ذات تے پڑھیا جاتا ہے۔ صلو علیہ وآلہ۔ میرے واجب القدر میرے رب ذوالجلال نے جیسی سوہنی صورت میرے محبوب نے عطا فرمائی ویسی ہی آپ دی سیرت بھی بے مثال اور با کمال سی۔ ایسی سیرت دھرتی تے نظر نہیں آتی۔ سیرت کہندے نے زندگی نو، حیات مقدسہ نو، آپ دے کردار نو۔ تو انہوں پتہ ہے کہ میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ظاہری حیات مقدسہ اس روح زمین تے 63 سال آپ دی مبارک عمر سی، 63 سال، جس دے وچوں 40 سال میرے محبوب نے اعلان نبوت ہی نہیں کیتا، 40 سال خاموش رہے، کسی نو پتہ ہی نہیں محبوب خدا نے، کسی نو پتہ ہی نہیں امام الانبیاء نے، 40 سال خاموش تھے، اپنا کردار لوگاں دے سامنے ظاہر کیتا، اپنا کردار لوگاں دے سامنے رکھیا، اور اعلان نبوت تو بعد آپ دی مقدس زندگی حیات مقدسہ بچ دیئے 23 سال، 63 دے وچوں 40 نکال دیو، 23 باقی بچ گئے۔ اس دے وچوں 13 سال مکہ مکرمہ دی روح زمین تے،
آپ کفار دا مقابلہ کرتے ہوئے گزر گئے. آپ کو پتہ ہے کہ جس وقت کوہ صفا تے حضور علیہ السلام جلوہ گر ہوئے، لوگاں نو جمع کیتا، فرمایا لوگو اگر میں تانوں آکھاں کہ اے پہاڑ دی پچھلی سائڈ تو دشمن حملہ کرن والا ہے اور تانوں کچل دے گا، کیا تسی من لو گے؟ تو لوگاں نے برملا آکھیا اگر کوئی نام ہی سانو نظر آیا نا، اگر سانو نہ کوئی نظر آیا نا تو پھر اسی آکھاں گے ساڈیاں اکھاں انیاں ہو سکدیاں نے لیکن زبان جھوٹی نہیں ہو سکتی. ساڈیاں اکھاں جھوٹیاں ہو سکدیاں نے لیکن اس زبان تو کبھی جھوٹ سنیا ہی نہیں. تو میرے محبوب نے فرمایا اے لوگو جس وقت تسی اتنا یقین رکھ دے ہو میرے ہوتے، اتنا یقین رکھ دے ہو تو پھر میں تے ایک رب نو پوجن والا ہوں، ایک رب دی عبادت کرن والا ہوں. تسی بھی کہہ دیو نا لا الہ الا اللہ، تسی بھی اس وحدہ لا شریک دی عبادت کرو. تو سب تو پہلے ابو لہب اٹھ کے کھڑا ہویا، انگلی دا اشارہ کر کے کہندا ہے اے محمد، میرے محبوب دا سکا چچا سی. اور یاد رکھو یہ اج نہیں، یہ رشتہ داری والی جڑی ایک حوث ہے نا، یہ اج نہیں، یہ کئی زمانے تو چلتی آ رہی ہے کہ بھائی نو چچا ذات بھائی ہے، چاچے دا پتر ہے یا تائے دا پتر ہے، اس نو کھاندیاں پیندیاں ویکھ کے برداشت نہیں ہوتا، اس نو رب عزت دے دے تے کئی ایسے کم ظرف جڑے نے وہ پیدا ہو جاندے نے کہ جڑے وچوں وچ ہی بس ختم ہو جاندے نے کہ ایک کیوں کھادی جاندا ہے. اللہ تبارک و تعالی ہدایت عطا فرمائے. ابو لہب نے بھی کیتا، ابو لہب اٹھ کے کھڑا ہو گیا، اے محمد غلط کلام کیتا جڑا ساڑی زبان زیبا نہیں دیتی، کیونکہ اسی اس محبوب لجپال نبی دا کلمہ پڑھن والے ہیں. نعوذ باللہ من ذالک، تو اس واسطے سانو بلایا ہے، جادوگر ہے تو اس مقصد واسطے سانو بلایا ہے. میرے محبوب خاموش نے. رب ذوالجلال نے قرآن نازل فرماتا، رب ذوالجلال نے فرمایا تبت یدا ابی لہب و تب، اے ابو لہب تو میرے محبوب کی طرف ایک انگلی اٹھائیے تیرے دونوں ہاتھ ہی ٹوٹ جان، تیرے دونوں ہاتھ ہی ٹوٹ جان. اچانک منافق جڑے ہوندے نے، منافق وہ اس چیز دا لوگاں نو سوچن دا بھی موقع نہیں دیندے. لوگاں نے ہجے صرف کلام سنیا فوراً ابو لہب اٹھ کے کھڑا ہو گیا کہ لوگ اس سے سوچن نہ، فوراً کہتا دیتا، لیکن اس دے باوجود اتھے موجود لوگ جڑے سن انہاں دے ذہناں دے وچ گل ضرور بیٹھ گئی جڑا 40 سال تک صادق اور امین رہا ہے وہ آج بھی جھوٹا نہیں ہو سکتا. جڑا 40 سال تک انہاں 40 سالہ دا اثر میرے واجب القدر میرے رب ذوالجلال نے آقا علیہ السلام دے ذمے کیڑا کام لگایا سی؟ میرے محبوب دے ذمے کی کام سی؟ بہت اہم کام، بڑا اہم کام کہ دین اسلام نو روئے زمین دے چپے چپے تک پہنچانا ہے. دنیا دے چپے چپے تک ہر کونے چو دین اسلام دی خوشبو آوے. یہ ذمہ داری میرے محبوب لے کے آئے سن اپنے کندھیاں تے. ہن 13 سال مکہ مکرمہ دے وچ گزر گئے، ہن مدنی زندگی جڑی ہے 10 سال باقی بچی. انہاں 10 سالاں دے وچ میرے محبوب نے ایسا کچھ کر دکھایا کہ حجت الوداع دے موقع تے میرے محبوب دے سامنے جڑے غلام موجود سن، آپ جس وقت خطبہ دے رہے سن اس وقت آپ دے سامنے جڑے غلام موجود سن انہاں دی تعداد 1,44,000 ہے. 10 سالہ دے وچ حضرت غالباً یونس علیہ السلام یا نوح علیہ السلام 950 سال آپ نے تبلیغ کی تھی لوگوں نے. 950 سال، ویسے آپ دی حیات مقدسہ 1350 سال ہے، لیکن انہوں نے وچوں 950 سال تبلیغ کی تھی. اس دے باوجود نتیجہ کی نکلیا کہ 80 لوگ جڑے نے وہ مسلمان ہوئے، آپ دا کلمہ گو ہوئے.
لیکن میرے محبوب دی حیات مقدسہ دیکھ لو، ٹوٹل 63 سال، انہاں دے وچوں 40 سال خاموش رہے، 23 سالہ دے وچوں 13 سال کافرین دا مقابلہ کر دے، پھر جڑے 10 سال بچے انہاں 10 سالہ دے وچ بھی 27 جنگاں لڑیاں میرے محبوب نے، 27 جنگاں۔ اس کے باوجود حجت الوداع دے موقع تے میرے محبوب دے غلاماں دی تعداد ہے 1,44,000، اور وہ بھی جڑے سامنے موجود سن، جڑے آئے نہیں لیکن ہے میرے محبوب دے غلام سن، کسی مجبوری دی وجہ تو نہیں آئے، انہوں نے اگر ملایا جاوے تو 6 لاکھ تو بھی زیادہ تعداد بڑھتی۔ یہ سارا کردار ہے میرے محبوب دی مقدس سیرت دا۔ بزرگان دین فرماندے نے کہ جدی خاموشی اثر نہیں رکھ دی نا، وہ دی تقریر بھی اثر نہیں رکھ دی۔ میرے محبوب 40 سال خاموش رہے نا، اپنا کردار لوگاں نے سامنے رکھیا، اپنی سیرت لوگاں نے سامنے رکھی، اور لوگاں نے مطلقاً کہہ دیتا کہ صادق اور امین، یہ میرے محبوب دا کردار ہے۔ تو پھر زیادہ محنت کرن تے وقت نہیں لگا۔ تو میرے واجب القدر چند ایک سیرت دیاں گلاں تہاڈی گوش گزار کرنیاں نے کہ میرے محبوب لجپال نبی دی مقدس سیرت کیسی سی، جیسی صورت سونی ویسی سیرت سونی۔ اللہ تبارک و تعالیٰ نے میرے محبوب نے سونی سیرت والا بنایا سی۔ میرے محبوب خوش مزاج سن، جس وقت تنہائی دے وچ ہوندے تے اپنی امت دی فکر دے وچ روندے، تے جس وقت غلاماں چ بیٹھے ہوندے اس وقت متبسم رہندے، ہمیشہ چہرے دے تے آپ دے تبسم رہتا، مسکران دے۔ میرے محبوب دی مقدس ایک مقدس سونا طریقہ کہ ہمیشہ چہرے تے مسکراہٹ ہوندی سی۔ ایک ہوندا ہے اضحاک یعنی کھڑکھڑا کے ہسنا، ایک ہوندا ہے مسکرانا۔ صحابہ کرام فرماندے نے کہ میرے محبوب کدی کوئی ایسی گل ہوندی نا، اتنا بھی مسکران دے کہ آپ دیا مبارک داڑھاں سانو نظر آ جاندی، اس حد تک مسکرانے سن، لیکن اس مسکراہٹ دی آواز اج تک نہیں سنی۔ آواز دا پیدا ہونا، اس نو ہسنا کہندے نے، کھڑکھڑا کے ہسنا، اپنے جھٹکانا انداز دے وچ اسی کہہ دنے ہیں کہ کھڑکھڑا کے ہسنا، لیکن کھڑکھڑا کے ہسنا سنت نہیں ہے، ہاں مسکرانا سنت ہے۔ ذرا غور تک کرو، تصور دے وچ جاؤ تو صحیح، صحابہ کرام انجی بیٹھے ہون گے تے میرے محبوب ممبر تے بیٹھ کے جس وقت مسکراندے ہون گے، جس وقت مسکراندے ہون گے تو غلاماں دے دل کیویں کھڑ جاندے ہون گے۔ اے میرے ایک ثنا خان بڑے پیارے انداز نال ایک شعر میرے ذہن دے وچوں نکل گیا، لیکن او دا ایک تھوڑا جا نچوڑ میں تہاڈے سامنے رکھ دیاں کہ غلام جڑے میرے محبوب دے زمانے تو بعد آئے، میرے محبوب کا مقدس زمانہ جنہ سونے نے نہیں پایا، جنہ مٹھیا نے نہیں پایا، یعنی تو تے میں بے تاباں تڑپ دے ہاں مدینے دی تانگ دے، مدینے دے انتظار دے وچ ہمیشہ تڑپ دے ہاں۔ آؤ تانوں محبوب خدا دی بارگاہ چ لے جاواں۔ میرے محبوب نے فرمایا صحابہ ذرا دل دے کنا دے نال سنیا جی اور نقش کریا جی اپنے، خدا دی قسم میں ایمان دے نال آکھدا، اور مینو اس گل تے اگر قسم بھی چانی پوے نا تے میں اس تے بھی کوئی برا نہیں اپنے ذہن دے وچ سوچاں گا کہ میرے محبوب نے فرمایا اے صحابہ تانوں ایک مبارک ہوئے، صحابہ تانوں ایک مبارک ہوئے، تسی میرے چہرے نو ویکھیا میرے تے ایمان لے آئے، مینو ویکھیا تے میرا کلمہ پڑھ لیا، صحابہ تانوں ایک مبارک ہوئے۔ لیکن یاد رکھو اے میرے غلاموں، اے میرے صحابہ، انہاں نوں 7 مبارکہ ہون، انہاں نوں 7 مبارکہ ہون جڑے میں نے ویکھنے کے نہیں لیکن میرے نام تے تڑپن گے، میرے نام تے تڑپن گے۔ آؤ ذرا تصور بن کے دیکھو نا ممتاز قادری کیسے اذان نثار کروا رہے ہیں، اپنا سر تن تو جدا کروا رہے ہیں، فدا کا امی وادی یا رسول اللہ۔ آؤ ذرا تصور دے وچ دیکھو نا کہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ، اللہ تبارک و تعالی انہاں دی قبر مبارک تے کروڑا رحمتاں نثار فرما، ویکھیا بھی نہیں
حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب. ویکھیا بھی نہیں لیکن نام سن کے، صرف نام سن کے اپنا جان دا نظرانہ پیش کر رہے ہیں. اللہ تبارک و تعالیٰ کرم فرمائے. میرے محبوب کی سیرت ساڑھے سامنے ایک نمونہ ہے، اور یہ سیرت میں اس وجہ تو بیان کرنے لگا کیونکہ اسی یہ نیت کرنی ہے آج دی اس بابرکت محفل دے توسل دے نال اسی نیت کرنی ہے کہ جتنا ہو سکے محبوب دی سیرت پہ عمل کرنا ہے. انج نہیں اگر تا سننا چاہتے ہو، کیونکہ میں یہ گلاب دے پھول جڑے میں لے کے آیا ہوں نا، یہ گلاب دے پھول نے، میں ایویں نہیں سٹ کے چلے جانے. انہاں دا قدر بھی پانا ہے. انہاں دا قدر یہ ہے، یہ نہیں کہ میں تہاڈی جیباں دے وچوں نوٹ کھچنے نے، نہیں، نوٹ کوئی بھی نہ دیو. میری ایک جملہ جڑا زبان چوں نکلیا نا، تواڈے وچوں اس اتنے مجمع دے وچوں ایک بندہ بھی اگر اس تے عمل کرنا شروع ہو گیا نا، میرے واسطے ہزاراں کی لکھاں کی کروڑاں نال بھی بہتر ہے. ٹھیک ہے جی. سیرت اگر سیرت مصطفیٰ دا کچھ حصہ کچھ جھلک سننا چاہتے ہو تو پھر ذرا دسو کہ واقعی اسی سننا چاہتے ہیں. سیرت سن کے نیت کرنی ہے کہ انشاءاللہ عز و جل جتوں تک ہو سکیا محبوب دی مبارک سیرت تے عمل کرنا ہے. ہاتھ ذرا ہوا دے وچ بلند کر کے کہو کہ انشاءاللہ انشاءاللہ سیرت مصطفیٰ نو اسی زندہ کریں گے. انشاءاللہ سیرت مصطفیٰ نو زندہ کریں گے. جتوں تک ہو سکیا سیرت مصطفیٰ نو زندہ کریں گے صلی اللہ تعالی علیہ وسلم. تو میرے واجب القدر میرے محبوب دی مبارک سیرت سی. آپ چھوٹیاں نال بھی پیار کردے سن، آپ اپنے نالوں عمر چ بڑیاں نال بھی شفقت کردے سن. چھوٹیاں نال بھی پیار کردے سن، بڑیاں نال بھی پیار کردے سن، غریباں نال بھی پیار کردے سن، امیراں دے نال بھی پیار کردے سن. میرے محبوب اپنے غلاماں دے نال اج کل دا جڑا کوئی چار کتاباں پڑھ جاوے نا، چار کتاباں پڑھ جاوے نا تو وہ بندیاں دے وچ نہیں رلدا. آؤ ذرا سیرت مصطفیٰ نو پڑھ کے ویکھو. میرے محبوب خطبہ دین تو علاوہ، ہاں خطبہ دین واسطے ممبر تے بیٹھنا یہ علیحدہ گل ہے، یا جماعت کروان واسطے مسلح تے جا کے کھڑے ہونا یہ علیحدہ گل ہے. لیکن اس تو علاوہ انہاں کماں تو علاوہ میرے محبوب جس وقت مجمع لگا ہوندا نا، اچانک آندے نا تے پتہ ہی نہ ہوندا کسی نوں محبوب خدا کتنے بیٹھے نے. عوام الناس دے وچ خاموشی دے نال بیٹھ جاندے. یہ میرے محبوب دی مبارک سیرت ہے. لوگ میرے محبوب دے چہرے دی چمک تو پہچان دے کہ محبوب خدا اتنے بیٹھے نے. میرے محبوب دی مبارک سیرت ہے. میرے محبوب دی سیرت دے وچ سانوں یہ بھی ملتا ہے کہ میرے محبوب اپنے صحابہ دے نال مزاح فرما لیندے سن. یہ مبارک سیرت ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی کہ مزاح فرمانا میرے محبوب دی مبارک سیرت سی کہ آپ صحابہ اکرام دے نال صحابہ آپ دے نال مزاح فرما لیندے سن. ایک صحابی وہ قولاً نہیں بلکہ عملاً میرے محبوب دے نال مزاح فرماندا سی. یعنی کام ہی ایسا کرنا. ایک تو ہوندا نا کہ گل ایسی کرنی مزاح پیدا ہو جائے لوگ ہسن لگ جان، وہ عملاً کام ہی ایسا کردا سی کہ مزاح پیدا ہو جاندی سی. میرے محبوب دے چہرے دے اوتے مسکراہٹ آ جاندی سی. وہ کم کی کردا سی؟ یاد رکھو محبوب خدا نو خوش کرنا عین عبادت ہے. وہ عمل کی کردا ہوندا سی؟ سبزی منڈی چلا جانا، اتھے نواں جڑا بھی پھل آنا، جڑا بھی پھل نواں آنا انہیں ادھار لینا، لے کے محبوب خدا دی خدمت وچ پیش کر دینا. یا رسول اللہ اے ہدیہ ہے قبول کرو، اے تحفہ ہے قبول کرو. میرے محبوب نے خود بھی تناول فرمانا، نال جڑے غلام بیٹھے ہونے صحابہ اکرام بیٹھے ہونے انہوں نے بھی دینا، اور اس بندے نو اس اپنے غلام نو اس اپنے خادم نو دعاواں دینیاں. تو جس وقت 2 یا 3 دن تو بعد
اس بندے نے، اس صحابی نے، اس میرے محبوب دے غلام نے دوبارہ جس وقت منڈی جانا نا تے جدے کولوں ادھار پھل لیا ہونا انہیں پیسے منگنے، ہاں بھی تو پرسوں پھل لے کے گیا سی اودے پیسے، اس نو گٹ تو پکڑنا محبوب خدا دی خدمت دے وچ لے آنا، عرض کرنی یا رسول اللہ جڑا پرسوں پھل نہیں سی کھادا اے اودے پیسے منگ رہے ہیں۔ حضور نے فرمانا بلیا تو مینوں تحفہ نہیں سی دیتا، عرض کرنا یا رسول اللہ تحفہ کیویں دیندا، غریب بندہ ہوں، تحفہ میں کیویں دے سکدا سی، بس سوچیا کہ نواں آیا سب تو پہلے محبوب خدا ہی کھاؤں، سب تو پہلے محبوب خدا ہی کھاؤں۔ میرے محبوب اس پھل دے پیسے بھی دیندے، پھر دوبارہ دعاواں بھی دیندے، پھل کھلاندا مفت کھلاندا، دو واری دعاواں بھی لے جاندا۔ یہ صحابہ اکرام دا محبوب خدا دے نال مزاح کرن دا طریقہ سی۔ ایک صحابی انہاں دا مبارک بازو جڑے نے ضرورت تو زیادہ بڑے سن، تو اس نو میرے محبوب جس وقت بھی پکار دینا کہندے یا ذل یدین، اے دو ہاتھوں والے۔ انہوں نے آکھیا کہ اج تو بعد میرا ہور کوئی نام جڑا نا پرانا ماں پیو نے رکھیا او نام نہ لوے، مینوں جنہیں بھی یاد کرنا ہے ذل یدین تو ہی یاد کرنا۔ ابو ہریرہ بلیاں دے باپ، ابو ہریرہ دا معنی ہے بلیاں دے باپ، آپ نے بلیاں نال بڑی محبت سی، اے نام میرے محبوب نے آپ کو دیتا ہے یا ابا ہریرہ۔ تو جس وقت آپ نے پکاریا نا تو حضرت ابو ہریرہ فرماندے نے کہ آج تو بعد جڑا والدین نے نام رکھے ہے مینوں اس نام تو کوئی بھی نہ پکارے، مینوں اگر پکارنا ہے تے ابو ہریرہ دے نام تو پکارو۔ یہ میرے محبوب دی مبارک سیرت سی کہ صحابہ اکرام دے نال مزاح فرما لیندے سن۔ صحابہ اکرام میرے محبوب غصے والے نہیں سن، ساڑھے نال اگر کوئی 5 منٹ کلام کرے 10 منٹ کلام کرے نا، ایک عورت دے بارے دے وچ آندا ہے ذہنی توازن ٹھیک نہیں ہے، جتھے کھڑی ہوندی ہے جدے نال گلاں شروع کر دیے بس پھر گلاں شروع رکھ دیے، ذہنی توازن ٹھیک نہیں۔ آ گئی مسجد دے وچ، یا رسول اللہ تہاڈے نال ایک ضروری گل کرنی ہے۔ میرے محبوب نے فرمایا ہاں جی فرماؤ، کی کرنی ہے؟ عرض کیتی یا رسول اللہ ایتھے نہیں ذرا باہر آؤ۔ مسجد دے وچوں باہر لے گئی، جس وقت باہر گئے 1 منٹ گزریا، آدھا گھنٹہ گزریا، 2 گھنٹے گزر گئے، کئی گھنٹے گزر گئے، سحر دوپہر دی دھوپ، گرمیاں دا موسم ہے، جس میں اطہر پسینے دے نال شرابور ہو رہے ہیں، لیکن خاموشی دے نال نظراں زمین ال نے تے اماں دیاں گلاں ہی سنی جا رہے ہیں، اماں دیاں گلاں ہی سنی جا رہے ہیں۔ ایتھے میرا ذوق کہندا ہے کہ انہیں گھنٹے گزر گئے، اماں نے کی گلاں کیتیاں ہون گیاں، کیڑیاں گلاں کیتیاں ہون گیاں؟ یہ کسی کتاب چ نہیں لکھیا، بھی تصور آ گیا۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ قبول فرمائے۔ اماں نے کیڑیاں گلاں کیتیاں ہون گیاں تے محبوب خدا نے کیڑیاں گلاں اتنے گھنٹے سنیاں ہون گیاں؟ یار انہاں گلاں نو چھڈو، چہرہ ودھا جس وقت سامنے آ گیا تے پھر کیدا دل کردا ہے کہ میں گلاں ختم کر دیاں۔ سپنے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باواں، یہ تو سپنا ہے نا، جدا پورا ہو گیا پھر کی ہویا کہ گل وچ پا لیاں باواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، ڈردی ماری اکھ نہ کھولاں کتے پھر وچھڑ نہ جاواں۔ جنوں چہرہ ودھا مل گیا، جدے اکھاں دے سامنے وہ سونا چہرہ آ گیا، او دا گلاں ختم کرنے دل کرے گا بلا؟ اماں نے گلاں شروع رکھیاں، صحابہ اکرام غصے ہو رہے ہیں، صحابہ اکرام لیکن بول کچھ نہیں رہے کیونکہ محبوب خدا خود سن رہے سن۔ جس وقت اماں اپنی مرضی نال ختم ہوئی، اپنا کلام بند کیتا اور جان لگی نا، تو صحابہ اکرام کولو ہو کے عرض کر دینے یا رسول اللہ ادھا ذہنی توازن ٹھیک نہیں ہے، توڑے ہوتی اتنی بڑی ذمہ داری، نازک بدن ہے توڑا اور اتنی تپش اتنی گرمی، یا رسول اللہ ادھا مکے دے وچ کوئی بھی نہیں سندا۔ تو سنو میرے محبوب نے فرمایا اے عمر جدی کوئی نہ سندا ہوئے دی میں بھی نہ سنا،
اے عمر جی کوئی بھی نہ سندا ہوئے او دی میں بھی نہ سنا تے کدھر جاوے گا لجپال پریتا نو چھوڑ دے نہیں جدی باں بھر دے مڑ چھوڑ دے نہیں در آئے سوالی نو موڑ دے نہیں رحمت نال جھوڑ میں بھر دے یہ ایسا لجپال نبی ہے میرے محبوب کی مبارک سیرت آپ بچے ہم جس وقت دیکھ دے نا ساڑھی عادت کی ہے علامہ صاحب آ رہے ہیں بچوں پیچھے ہو جو دھکے مار دینے ہیں بچے ہم آؤ میری محبوب کی سیرت اٹھا کے دیکھو میرے محبوب بازار دے جس وقت آن دے بچیاں تے نظر پہ جاندی نا تے اپنے گھٹنیاں دے بل بیٹھ کے بازوਆਂ نوں پھیلا دیندے اور فرمان دے اے بچوں قطار در قطار آؤ میرے سینے دے نال لگ جاؤ میرے سینے دے نال لگ جاؤ جڑا پہلے آوے گا وہ زیادہ انعام پاوے گا تو بچے انعام دی لالچ دے وچ یہ تو صرف ایک گل ہے نا کہ انعام دی لالچ دے وچ اس سینے دے وچ یہ ایسی کشش تھی کہ بچے ذوق در ذوق اور خوش قسمت نے وہ لوگ خوش قسمت نے وہ معصوم بچے کہ جنہاں نو میرے محبوب دا مبارک سینہ او دے نال مس ہون دا موقع مل گیا اس سینے تو ایک گل اور یاد آ گئی میرے محبوب دے کو غلام ہے غریب غلام ظاہری دنیاوی طور پہ وگرنہ کوئی بھی میرے محبوب دا غلام غریب نہیں ہوتا یہ ذہن دے وچ رکھیا جے میرے محبوب دا کلمہ پڑھن والا انسان غریب نہیں ہو سکتا کبھی بھی تصور نہ کرے جے کہ میں غریب ہوں اللہ دے بندے دنیا دی دولت نہیں ہے تے کی ہویا تیرے کو ایمان دی دولت کافی نہیں ہے تیرے کو ایمان دی دولت کافی ہے نا جدے کو ایمان دی دولت ہوئے انہوں دنیا دی دولت دی اگر کمی بھی ہوئے تو کوئی تھوڑ نہیں دنیاوی طور پہ غریب سن جنگل دے وچوں جڑی بوٹیاں لے آندے ترکاری وغیرہ لے آندے تے بازار دے وچ رکھ کے نہ تے اس نو بیچ دے اس دے نال اپنا گھر بار جڑا اس نو چلاندے ہوندے سن اس سینے تو مینوں گل یاد آ گئی جس وقت میرے محبوب ایک دفعہ آئے بازار دے وچ دیکھیا کہ میرا ظاہر غلام بیٹھا ہے تو محبوب پچھوں دی گئے نا آہستہ دینا پچھوں دی گئے اپنے اس غلام دی اکھاں دے اتے ہاتھ رکھ لے بغیر بولے اکھاں دبا کے کہندے نے بھی بجھ میں کون ہاں جی میں یاراں دی یاری ہوندی ہے کسی دی یاری نو چیک کرنا ہوئے نا تے مہینے بعد یا 2 سالہ بعد بیلی ملے تے اچانک جا کے اکھاں تے ہاتھ رکھ لینا کہ یار فون تے یا ویسے مینوں بڑا کہندا ہے کہ تو میرا بڑا جگری یار ہے اج ویکھدے ہیں پچھاڑدا ہے کہ نہیں اسی چیک کردے ہیں نا محبوب خدا نے بھی عمل کیتا تو جس وقت اکھاں دبائیاں یار میرا ذوق کہندا ہے کہ اکھاں دے اوتے ہاتھ کوڑے کوڑے نرم نرم سونے سونے میٹھے میٹھے ملائم ملائم اکھاں دے اوتے ہاتھ آئے ہون کہ صحابی رسول نہ پہچانے ہون کے میرے محبوب غلام پہچان گئے اور حضور اکھاں دبا رہے ہیں کہ بولن میں کون ہاں لیکن وہ غلام بول ہی نہیں رہا تو میرا ذوق کہندا ہے کہ اس نے قیامت تک بولنا ہی نہیں انہوں نے پہچان لیا کہ محبوب خدا دے ہاتھ میں پھر انہوں نے کیتا کہ اپنی کنڈ نو پیچھے نو کیتا میرے محبوب دے مبارک سینے دے نال جوڑ کے نہ تے رگڑنا شروع کر دیتا رگڑنا شروع کر دیتا میرے محبوب نے آپ ہی مبارک ہاتھ اٹھائے اور فرمایا میرے اس غلام نو کون خریدے گا میرے اس غلام نو کون خریدے گا عرض کی تھی یا رسول اللہ مینو کنے خریدنا ہے میں تو بڑا ہی سستا ہوں میں تو بڑا سستا مینو کنے خریدنا ہے میرے محبوب نے ہوا دے وچ ہاتھ بلند کر کے آکھیا کہ تو اللہ دی بارگاہ دے وچ بہت زیادہ امیر ہے اللہ دی بارگاہ دے وچ بہت زیادہ امیر ہے اللہ تبارک و تعالیٰ کرم فرمائے میرے محبوب دی مبارک سیرت دے وچ اگر کسی دی حقیقت نو ویکھنا ہوئے نا اور میں مثال دے طور تے تواڈے سامنے ممبر تے بیٹھا ہوں میری حقیقت نو اگر ویکھنا ہے نا میرے محبوب نے فرمایا کہ جیڑا جدی حقیقت نو ویکھنا ہوئے سیرت نو پڑھنا ہوئے نا ویکھو کہ جیڑا اپنے گھر والیاں دے نال بہتر ہے وہ انسان سیرت دے وچ بہتر ہے اور لوگوں تواڈے وچوں سب نالوں زیادہ میں بہتر ہاں کیونکہ میں اپنے اہل خانہ دے نال بہتر ہوں یہ حدیث مبارکہ کا مفہوم ہے
کسی نو ویکھنا ہوئے نا، ہن میں تواڈے سامنے بڑیاں میٹھیاں میٹھیاں گلاں کر رہے ہیں، لیکن اسی جس وقت گھر جانے ہیں تے فرعون بن جانے ہیں۔ بیگم ٹائم تے سانو پانی نہیں دیتے، چائے ٹائم تے نہیں آئی، کھانا ٹائم تے نہیں آیا، اگر سالن آ گیا تو پھر یہ ٹھنڈا کیوں ہے، یہ نمک کٹ ہے، اسی فرعون بن جانے۔ اگر کسی دی سیرت نو ویکھنا ہوئے، کسی دی اندر نو جانچنا ہوئے، تو پھر ویکھو میرے محبوب نے فرمایا کہ اپنے اہل خانہ دے نال کیسے۔ آؤ حضرت تانوں دساں نا میرے محبوب اپنے اہل خانہ دے نال کیسے سن۔ ایک دفعہ باہروں گھر تشریف لے آئے، ویکھیا کہ حضرت عائشہ گھڑے دے کولے بیٹھیاں پانی پی رہی ہیں، آپ خورے دے وچ پیالے دے وچ نا پانی پا کے تے پی رہی ہیں۔ فرمایا عائشہ تھوڑا جا پانی نا دے وچوں میرے واسطے بھی چھڑ دیں، تھوڑا جا پانی میرے واسطے بھی چھڑ دیں۔ پانی چھوڑ کے جس وقت خدمت دے وچ پیش کیتا، میرے محبوب نے فرمایا عائشہ ذرا دسینا اپنے ہونٹ لگا کے آپ خورے دے کس جگہ تے ہونٹ لگا کے پانی پیتا سی، اس پیالے دے کس جگہ تے اپنے ہونٹ لگا کے پانی پیتا سی۔ ذرا غور کر، جس گھر دے وچ خاوند اور بیوی دا آپس دے وچ ایسا رویہ ہوئے، وہ گھر جنت دا ٹکڑا نہیں بنے گا؟ بے شک وہ گھر جنت دا ٹکڑا بن جائے گا جڑا محبوب خدا دی سیرت تے عمل کرے۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، آپ ہر گل تے میرے محبوب آپ نو یاد کر دے سن، ہر گل تے کوئی بھی گھر دے وچ ہونی، آپ نے حضرت خدیجہ الکبریٰ دا ذکر ضرور کرنا۔ ایک دفعہ حضرت عائشہ فرماندیاں نے کہ میں پوچھ ہی لیا کہ یا رسول اللہ تسی اس بڈھی عورت دا ذکر کردے رہندے ہو جدیاں پلکاں وی بڑھاپے دے نال سفید ہو گئیاں نے، جدے چہرے تے جھریاں پی گئیاں نے، تسی او دا ذکر ہر گل دے نال کردے ہو۔ میرے محبوب دے چہرے تے جلال آ گیا، فرمایا عائشہ خدیجہ الکبریٰ دے بارے دے وچ مینوں دکھ نہ پہنچا، جس وقت تیرا مکہ میرا دشمن سی وہی میرا ایک مخلص دوست سی، میرے اتھرو پوچھ کے مینوں آکھدی سی یا رسول اللہ غم نہ کرو، اس زمانہ تانوں جاندا نہیں ہے، ایک نہ ایک دن ایسا آئے گا تواڈے نام دا چرچا چار چفورے ہوگے گا۔ میرے دل نوں تسلیاں دین والا میرا وہ دوست اس وقت واحد ایک دوست وہ موجود سی۔ اے عائشہ مینوں خدیجہ دے بارے دے وچ دکھ نہ دے۔ میرے محبوب دی مبارک سیرت اٹھا کے دیکھ لو، گھر دے وچ اہل خانہ دے نال میرے محبوب دا رویہ کیسا سی، اور اپنے غلاماں دے نال میرے محبوب دا رویہ کیسا سی۔ ایک بدو آیا، عرض کیتی یا رسول اللہ رنگ کالا ہے، موٹے ہونٹ نے، میلے کچیلے کپڑے پہنے ہوئے نے، عرض کیتی یا رسول اللہ میں تہاڈا کلمہ پڑھا، تہاڈا غلام ہوا، اگر میں مسلمان ہوا تے مینوں کی ملے گا؟ میرے محبوب نے مسکرا کے فرمایا جو میرے ابو بکر میں ملے گا تینوں وہی ملے گا۔ عرض کیتی یا رسول اللہ مینوں بٹھاؤ گے کتھے؟ فرمایا جتھے میرا ابو بکر و عمر بیٹھ دے تو ہی اتھی بیٹھے گا۔ ہاتھ بن کے عرض کردا ہے جڑا دین ایڈا ستھرا ہوئے، جڑا دین ایڈا سونا ہوئے کہ جتنے امیر و غریب دی تمیز ہی نہ ہوئے، تو پھر اس دین میں اختیار کر لینا چاہیے۔ کلمہ پڑھ کے فوراً مسلمان ہو گیا۔ یہ میرے محبوب دی سیرت دے چند پہلو سن جڑے تواڈے سامنے رکھے نے۔ اگر تسی مالک ہو تو پھر اپنے خادم دے نال سونا برتاؤ کرو، اگر گھر دے وچ شوہر ہو اپنی بیوی دے نال سونا رویہ کرو، اگر تسی پتر ہو تو اپنے ماں باپ دے نال۔ میں اگر ساریاں گلاں تواڈے سامنے کراں نا سیرت دیاں تو کافی سارا وقت چاہیے، لیکن ایتھے ہی میں اپنی گل دا اپنی گفتگو دا اختتام کردا ہاں۔ اگر تسی پتر ہو تو والدین دے نال وفا کرو، اگر تسی ماں باپ ہو، ماں ہو یا باپ ہو، تو پھر اپنے بچیاں دے نال سونا برتاؤ کرو، ایسا برتاؤ کرو جیسا حسن حسین دے نال میرے محبوب نے کیتا ہے۔ کندھیاں دے اگر چڑھ گئے نے تے 72 دفعہ سجدے دی جڑی تسبیح ہے اس نے پورا کیتا ہے۔ سجدے تو اس وقت تک سر نہیں چکیا جس وقت تک آقا حسین اپنی مرضی نال نہیں اترے۔
ایسا محبت ایسا برتاؤ اپنے بچیاں دے نال بھی کرو. یہ میرے محبوب دی مبارک سیرت ہے. سونا طریقہ اگر تسی بھائی ہو تو میرے محبوب دی جڑی اما حلیمہ دی بیٹی میرے محبوب دی رضائی بہن اس دا ذرا ذکر سن لیا کرو، او دا ذکر پڑھ لیا کرو، اور اپنے بھائی دے نال اپنی بہن دے نال سونا برتاؤ کرو جس طریقے میرے محبوب نے اپنی بہن دے نال برتاؤ کیتا ہے. اللہ تبارک و تعالیٰ کرم فرمائے. اللہ تبارک و تعالیٰ ساڈا ایتھے آنا، مل کے بیٹھنا، ذکر خدا کرنا، ذکر مصطفیٰ کرنا سننا اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرمائے. آخر دے وچ صرف ایک شعر کہ کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ، کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ، میں تمہارا میں تمہارا میں تمہارا یا رسول اللہ. وآخر دعوانا